السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے دوستو، اج تہانوں دکھاؤندے آں کہ راتی ساڈے ہوئی بارش۔ بارش ماشاءاللہ بہت زیادہ ہوئی آ۔ دیکھ لو پانی آ پچھے آ، تہانوں کوئی ندی نالا نہیں نظر آ رہیا۔ ایہہ گراؤنڈ آ تے فل عین بھریا پیا بارش نال۔ آہ دیکھ لو، سڑک ہی صرف تھوڑی جیہی جیہڑی سکی پئی اے، کیونکہ اچی سی۔ تے اللہ تعالیٰ دی رحمت ہو گئی اے جی، ماشاءاللہ بہت ہی پیارا ماشاءاللہ ماحول بن گیا جی۔ تے اسی ہن چلے سی مربعے فصل باڑی دیکھن کہ مربعے دا کی صورتحال آ، کیونکہ بارش بہت زیادہ ہوئی اے تے کل پانی وی لگا سی۔ تے چلدے آں مربعے نوں تے تہانوں دکھاؤندے آں کی صورتحال آ۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کر لو تے ویڈیو نوں لائک we کریو۔ ایہہ موٹر سائیکل وی ساڈا اج مینہ وچ ہی بھجیا باہر ہی۔ دھپ جائے گا، اسی کہیا ایہنوں اندر کی کرنا ایویں۔ آئمہ ہاجرہ، چلیں؟ چلو بیٹھو پھر چلیں۔ آہ دیکھ لو جی، پودا وی ماشاءاللہ فریش ہو گیا۔ اگوں پہلے گرمی بہت سی تے ہر شے۔ ایہہ دیکھ لو ادھر پانی صورتحال۔ چلو بیٹھو چلیں۔ وہ کپڑوں کے ساتھ ہی صاف کر رہے ہو؟ بس ٹھیک ہے، صاف ہے۔ چلو بیٹھو چلیں۔ اللہ حافظ۔ ایہہ چیک کر لو جی مربعیاں دا ماحول۔ نرمے کپاہواں ڈبیاں پئیاں پانی نال۔ تے ایہہ ادھر دیکھ لو، آہ چھوٹا سی تے ایہدی صورتحال دیکھ لو۔ ایہہ جیہڑا خالی واہن سی، ایتھے کچھ وی نہیں بیجیا، زمین بس واہ کے رکھی سی۔ تے ایہہ وی اے فل ہویا پیا، اتنی زیادہ بارش ہوئی اے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دی رحمت آ جی، جو اللہ تعالیٰ دا جداں اوہ بہتر سمجھدا، اوداں ہی اللہ تعالیٰ کردا اے۔ ایہہ دیکھ لو ماشاءاللہ فصلاں، پٹھے، جانوراں دے چارے وغیرہ ہر شے دھو ہو گیا۔ دیکھو گرینری ماشاءاللہ کنی پیاری ویو آ رہیا، زبردست جی ماشاءاللہ۔ ایہہ چیک کر لو جی فصلاں وغیرہ۔ ماشاءاللہ جی، دیکھ لو کداں ہر طرف پانی ہی پانی۔ اسی پہنچ چلے مربعے۔ اس کے دیکھدے آں پٹھے وغیرہ کنے کو ڈگ ڈگ گئے آ تے فصلاں دا کی صورتحال آ، پانی شانی کنا فصلاں دے وچ۔ دیکھ لو جی، پٹھے پے گئے لمے، ہوا بہت سی نال، کیونکہ بارش نال پہلے رات دے گلے ہوئے سی، اپروں بارش ہور پئی تے زیادہ ہنیر دے نال تے اوہ پٹھے ہو گئے لمے۔ پھر وی بچت ہو گئی آ، جانوراں دا چارہ وغیرہ بچ گیا۔ تاں باقی دیکھ لو نرمے ماشاءاللہ فل ہوئے کھڑے آ۔ ایہہ دیکھ لو جی۔ بارش اینی زیادہ ہوئی اے جی کہ قبرستان آئے سی تاں قبراں بہت زیادہ بیٹھ گئیاں۔ تے ہر بندے نوں چاہیدا وا کہ بارش توں بعد اپنے پیاریاں دیاں قبراں وی دیکھن آؤن کہ قبرستان دا کی حال آ۔ ایہہ دیکھ لو، ادھر آ قبرستان، جدھر پانی کھڑا سی، اک سائیڈ تے پانی دیکھ لو کنا کھڑا، ادھر سارا پانی ادھروں دی آیا، ادھروں، کیونکہ قبراں اچیاں، وچوں پانی قبراں نوں وی پیا وا۔ آہ دیکھ لو، تہانوں دس رہیا دو تن قبراں بیٹھیاں آ۔ منڈے بڑی محنت نال وچارے مٹی پائی جاندے آ۔ چلیے فیر آپاں۔ بارش دے وچ ہی۔ اللہ تعالیٰ ایہناں نوں اجر دے۔ ایہہ دیکھ لو جی۔ موٹا موٹا۔ بہت اچھا کم کرنے آ تو ماشاءاللہ، اللہ تینوں اوہدا اجر دے گا۔ فائنلی اسی مربعیوں ہو کے دوستو آ گئے گھر۔ ہن کرن لگے سی ناشتہ۔ ناشتے چ چاول اور چائے وچ پا کے اسی اوہ کر رہے آں۔ تے ایہدے نال ہی دیو اپنے سوہنے ویر نوں اجازت تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔